السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اپنی اک نئی ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے میں موجود ہیگا واں قصبہ سنکھترہ، ضلع نارووال دا بہت تاریخی، مشہور اور وڈا شہر ایہنوں تسی کہہ لو، قصبہ کہہ لو، کیونکہ ایہہ جدوں 1947 دی پارٹیشن ہوئی اے تے ایتھے بہت امیر ترین ہندو تے دوسرے جیہڑے دھرم دے لوک سن، غیر مسلم، اوہ آباد سن۔ اداکار راجندر کمار جیہڑے کہ بھارتی فلماں دے سپر سٹار ہوئے نیں، اوہ وی ایتھے پیدا ہوئے۔ ایہہ پچھے سکول ہیگا جیہڑا 1914 چ بنیا سی اور اج وی ایہدی اوریجنل عمارت موجود اے۔ اوہدے وچ جناب تہانوں لے کے چلنے آں، تہانوں اندروں دکھالنے آں کہ کتھے اوہ کمرے نیں جتھے بزرگ پڑھدے رہے نیں۔ 1947 دی پارٹیشن توں پہلے خواہ اوہ ہندو سن، سکھ سن، مسلمان سن۔ اوتھے اندر ہاسٹل وی بنیا جیہڑا اوس دور دے وچ بورڈنگ ہاؤس، جتھوں دور دراز دے علاقے دے لڑکے آ کے ایتھے راتاں رہندے ہوندے سن اور مہینے مہینے بعد، دو دو مہینے بعد اپنے گھر جاندے ہوندے سن۔ ایہہ ساریاں چیزاں قصبہ سنکھترہ دیاں تہانوں دکھالنے آں تے چلو اندر چلنے آں۔ اچھا، ایہہ ہاسٹل سی؟ ایہہ پہلا ہاسٹل سی۔ جی، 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 جی۔ انگریز دے وقت بنایا، 1914 دی تے بنیا۔ 1914 دی عمارت جی۔ ایہہ اودوں وی بنیا، ایہہ کنگرور اے۔ اس طرح رستے سی۔ تے ایہہ ہن ویسے ابینڈن جیہی ٹائپ اے کہ مطلب ایتھے ویسے ای رکھی اے ایہنوں، پڑھدا کوئی نئیں ہن ایتھے؟ ہاں، ایہنوں نا ڈینجرس قرار دے دتا نا محکمے نے۔ لو جی دوستو، ایہہ ہیگا اے سنکھترہ دا اوہ تاریخی سکول جیہڑا 1914 چ بنیا سی۔ اودوں مڈل سکول سی، لیکن ہن تے فیر ترقی کر گیا۔ تے ایہہ سکول ہیگا اے سنکھترہ، جیہڑا کہ راجندر کمار، بھارتی اداکار، اک فلم سٹار بڑے وڈے، اوہناں دا وی سکول اے، کیونکہ بچپن چ اوہ وی ایتھے پڑھدے رہے نیں۔ سنکھترہ ہائی سکول، ایہہ جیہڑا نا، ایہہ ایتھے بورڈنگ ہاؤس وی سی، بچے بچیاں، بچے جیہڑے نیں اودوں، بچیاں دا الگ سکول سی۔ تے ایتھے رات نوں، مطلب، اوہ ایتھے مہینے مہینے بعد گھر جاندے ہوندے سن، ایتھے رہائش دا وی انتظام سی۔ ایہہ پرانی سکول دی عمارت اے، ہن فی الحال ایہہ عمارت قابل استعمال نئیں، ایہہ ابینڈنڈ ہیگی، لیکن نویں عمارت بن چکی اے۔ سکول دے وچ اج وی پرانیاں یاداں موجود نیں، پرانے کمرے، پرانے کھڑکیاں، دروازے، کلاس روم اور ایتھے چھوٹی جیہڑی اودوں دی اوہ پلیٹ لگی اے، جیہڑی ہیگی سی سنگ مرمر دی، جیہنوں افتتاحی کہندے نیں تختی، اوہدے اتے ڈیٹیل we لکھی اے کہ کیہڑے ڈپٹی کمشنر سی جیہنے ایہدا افتتاح کیتا سی۔ تے ایہہ سکول اپنے علاقے دا بہت وڈا سکول سی، جیہدے وچ بہت زیادہ لوک نامور جیہڑے افسر نیں، اوہ ہن پڑھ کے تے ایس ویلے افسر لگے نیں، بیرون ملک نیں۔ ہندو، سکھ بہت زیادہ ایتھے پڑھدے ہوندے سن۔ 1947 دی جدوں پارٹیشن ہوئی اے، تاریخی اہمیت دا سکول، بہت وڈا سکول اے۔ تے تہانوں ایہدے کمرے اور جو کجھ وی ایتھے اج کل موجود اے، اوہ دکھالنے آں۔ اچھا جی، لکھیا جی، Middle School Sankhathra, foundation stone laid by E. R. Abbott, Deputy Commissioner Sialkot, 20 جون 1914۔ واہ جی واہ، ایہہ اوریجنل۔ تے اچھا، اودوں ویکھو کنی خوبصورت ایہدی بنائی جیہڑی اے نا، اتے جتھے پردہ لایا ہونا ایہناں نے، تے اوہ نقاب کشائی کیتی ہونی اے۔ ایہہ مین ہونا نا جیہڑی گلی اے تے سائیڈاں تے جیہڑا نا اوہ کمرے۔ ایہہ گیلری سی تے سائیڈاں تے کلاس روم سی۔ مسجد تن کلاس روم ایدھر نیں، تن ایدھر نیں۔ چھ کلاس روم۔ چھ کلاس روم نیں۔ ایہہ اوہ جیہڑے اوریجنل نیں۔ اوریجنل۔ تے اوہ پرے جیہڑا دسیا نا، اوہ وی نال بنیا، لیکن اوہ ہاسٹل سی بچیاں دا، اک ہال سی، ایگزامینیشن ہال بنیا سی۔ اچھا، ایہہ سٹڈی ایریا سی؟ ایہہ سٹڈی ایریا سی۔ تے ہاسٹل اودھر بنے سن، اوہ جیہڑی پہلی بلڈنگ اے۔ ہاں، اوہ رہائش ادھر سی نا۔ بچے تاکہ رہن وی ایتھے، بورڈنگ ہاؤس ٹائپ۔ تے ایتھے وی میرا خیال کوئی لگی ہوئے گی پٹی کہ نئیں؟ نئیں، نئیں، ایہہ ایتھے نئیں سی۔ اچھا، اچھا۔ کوئی اکو لگی اے تے بنائی اے دوویں پاسے نیں، لیکن لگی تے۔ ویکھو جی، پرانے برآمدے سارے اوہی۔ اچھا، اوہ کلاس روماں دے دوناں سائیڈاں تے دروازے، یعنی اودھر وی تے اودھر وی، تے ہوادار کنے کمرے بنے نیں۔ ایہہ نا اجے وی ایہہ موسم جون جولائی ہوئے نا، ٹھنڈے، کوئی پکھے دی ضرورت ای نئیں۔ کیا بات۔ نارمل ٹھنڈے ہوئے لیکن۔ اچھا، ویکھو تسی، ایہہ وی اوہ جیہڑا نا پرانا مصالحہ جیہڑا نا، اوہدے نال بنے نیں۔ ہاں، چونا نما۔ چونا نما، دالاں جیہڑا پا کے بناندے ہوندے سن نا اودوں۔ ایہہ میرے خیال اوریجنل ای نیں۔ ایہہ دوبارہ اوریجنل، ایہہ نا بعد چ لگے نیں دروازے لگے نا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہنوں سارا جنا وی دروازے بلڈنگ لگے، ساری لکڑ دی لگی، دیار دی۔ دیاری لکڑ، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیار لکڑ لگی۔ ویکھو جی، ایہہ شاہکار، ایہہ نئیں ہن کوئی بنا سکدا اس طرح دا۔ ایہہ بڑی مشکل اے جی۔ ہن اوہ مستری جیہڑے نا، تے لکڑاں رکھن دا مقصد ایہہ کہ اندر نہ جان بچے بُچے۔ آہو، بچیاں واسطے نا، باہر کم کرو تے۔ تاں جو بچے اندر نہ جان کتے۔ اوہنوں ڈھکنا وی تے ضروری اے نا، اس لئی کہ کیونکہ گورنمنٹ ڈیمارکیشن اے نا، جنج دتے نیں۔ ہاں جی۔ جلدی کجھ نہیں ہوئی، لیکن ڈر سی۔ چلو احتیاط ہوندی نا، فیر پتہ کی ہوندا اے، اوہ کوئی حادثہ ہو جائے نا۔ بھاویں بچہ اک دوجے روڑا مار دینا، جی چھت روڑا گیا، چلو۔ اوہناں آکھیا تسیں بچے تے جان دیو۔ ایہہ دیکھو تسیں، کنا سادہ جیہا کم اے۔ میں دیکھیا، ایہہ دیکھو نا، ایہہ جیہڑے بنے نیں، ایہہ کونے دے اٹاں دے جیہڑے پھل بنے نیں، اوہ دیکھو، ایہہ دیکھو، سچے بنے نیں تے سادہ، اور کوئی یقیناً ایہناں دے وچ کوئی سریا سُریا وی نہیں ہوئے گا۔ واہ جی واہ۔ تے پنڈ تہاڈا پسرور اے؟ ہاں جی۔ اسم گرامی کی تہاڈا؟ میرا ناں جی اورنگزیب بیگ۔ میں ریٹائر، اسیں دوویں ریٹائر آرمی پرسن آں تے بعد چ اسیں ایتھے ملازم ہوئے آں۔ تے اچھا، اچھا، بیسیکلی تسیں اپنی سروس پوری کر لئی اے۔ ہاں۔ میں ایز سیکیورٹی گارڈ آں، دوسرا نائب قاصد اے۔ صحیح اے۔ تے چنگا کیتا جے کہ اپنا سکول جیہڑا ہیگا اے، ایہہ ایتھے اپنا دن کڈھ لیا گپاں شپاں چ، مطلب اپنا نال سروس کیتی تے نالے جیہڑا نا اوہ، تے ایہہ اپنا جیہڑے نیں پرانے نیں بلیک بورڈ۔ اچھا، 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 اچھا۔ لیکن ایہہ بعد چ ہون گے بنے دے، اوہناں نے دوبارہ ریپیئر کرا کے نا بنائے۔ ایہہ تے پرانی لگ رہی اے۔ ہاں، ایہہ ونڈو پرانی۔ واہ جی واہ، پرانی ونڈو جی ویکھو۔ اچھا، ایہہ وی ایہدے پچھے جیہڑا لایا نا کوئی کلر شلر، پرانا ہی اے۔ ہاں، پرپل۔ ویکھو جی، پتہ نہیں انکل جی کنی دنیا پڑھ گئی اے، کتھے کتھے ملازم ہوئے نیں، کتھے کتھے سیٹل ہوئے نیں، اگوں کتھے کتھے اوہناں دیاں نسلاں نیں، کسے نوں پتہ اے کوئی؟ کینیڈا چ نا زیادہ سکھ آبادی نہیں، کہندے زیادہ آبادی زیادہ سکھاں دی۔ سکھاں دی ہوندی آ زیادہ سن۔ اوہ فیر سکھ وی نا اوتھے کہندے، اوہ فیر متعلقہ اس علاقے دے بندے جیہڑے ہین نا، کوئی واقف وُقف، اوہناں دے بچے، اوہناں نوں فون کردے، یا موبائل لے کے نا تے سکولے جاؤ۔ ہائے، ویکھو جی۔ اوہ فیر اپنی ایہہ دیکھنا سکول۔ ایہہ گارڈر جی، ایہہ صحیح مضبوط گارڈر نیں کسے طور تے۔ تے ساڈے ہن گارڈر ایسے لبھدے نہیں۔ نہیں لبھدا، نہیں لبھدا۔ اچھا، چھ کلاس روم سن ٹوٹل ایتھے نا۔ اچھا، بڑے بڑے کھلے کمرے اور وڈے بنے نیں، ایہہ نہیں کہ پچوریاں نیں۔ ایہہ چار نیں، ہاں، چار۔ اٹھ۔ اوہ اچھا، اچھا، اک کلاس the, آہو، بالکل صحیح اے۔ مڈل سکول سی نا، تے اٹھ کمرے نیں، ہر کلاس the اک کمرہ۔ اوہ اک چھوٹا کمرہ نا، اوہ نیڑے ہو جانا۔ اوہ کوئی دفتر ہوئے گا اودوں؟ ہیڈ ماسٹر دفتر ہوندا ہیگا۔ آہو، ضروری ہوئے گا، اوہ کوئی دفتر ہوئے گا نا اودوں۔ اچھا، ایہہ پرانی عمارت اے جی، جیہڑی ایہہ ہاسٹل اے۔ ایہہ اوہدی بیک سائیڈ ہو گئی۔ ویکھو جی، اوس دور دے وچ بورڈنگ ہاؤس۔ ایہناں کول کچھ پیسہ لا کے گورنمنٹ نے مینٹین کرا دینا تے قابل استعمال اے۔ چھتاں تھوڑی چینج کیتیاں جان، دروازے کھڑکیاں لگی جان تے بڑا وڈا احاطہ جی گراؤنڈ دا۔ ہاں جی۔ اچھا، اچھا، ایہہ جناب، واہ جی۔ ایہہ جیہڑا ساڈے بچے دا ایگزامینیشن ہال ہوندا سی۔ ایگزامینیشن ہال۔ ہاں، ایہہ تھوڑی اگے جا کے نا اوہ بند کر۔ اچھا، اچھا، بڑا وڈا ہال اے تے جی۔ ہاں۔ ایہہ ایگزامینیشن ہال ہوندا سی۔ اچھا، دیکھو، ایہدے وچ ایہہ اوریجنل جیہڑیاں لگیاں نیں چیزاں۔ کیا بات اے۔ ایہہ کمرے نا، ایہہ ہاسٹل ہوندا سی، اوہ کلاساں ہوندیاں۔ تے ایہہ پرانیاں الماریاں بنیاں نیں۔ بچے ایتھے رہندے نیں، اک اک پاسا ملدا رہیا۔ ساڈے والد صاحب دسدے کہندے کہ ایہہ ہاسٹل ہوندا سی۔ ہاں جی۔ تے اوہ جیہڑے نا اودھر کلاساں لگدیاں نیں اس بلڈنگ۔ تے ایتھے مطلب بچے دوروں دوروں آ کے رہ وی سکدے نیں؟ نہیں، رہندے ہن۔ ہاں، رہندے سن بالکل۔ تے ایتھے کھوہ ہوندا سی، اوہ گھیرنا۔ کھوہ وی ہوندا سی سکول دے وچ؟ اودوں، ہاں، بالکل۔ نہیں سی جی، کھوہ گھیرنا بچیاں نے، پانی پینا۔ اوتھے کپڑے دھونے، سب کچھ۔ سب کچھ اوتھے۔ مہینہ مہینہ لوک گھر نہیں جاندے ہوندے، بچیاں نے ایتھے چول چول آٹا لین، چلھے بنائے ہوندے آ۔ اوہ زمانے ہن کتھے رہے؟ آ جی، ہن نہیں۔ ایہو جیہی ویکھو ڈیٹ بن نہیں سکدی ہن مستری کول۔ نہیں بن سکدی۔ تے فیر کوئی سریا نہیں وچ۔ ویکھو، وچ ہے وی گارا اے۔ کوئی سریا نہیں تے کوئی، ویکھو تسی، گارا وچ گارا۔ سوتر دا فرق نہیں۔ ویکھ لو، گارا، گارا۔ سوتر دا فرق نہیں کی ہوئے نا، کہ سوتر دا وی فرق تے ہوندا اے۔ اک انج لائی دی آ، ایہو جیہی تے ہن لبھدی نہیں۔ ایہہ کاریگر ہوندے سی۔ ہاں، ایہہ بھا۔ دیکھو، اک وڈا ہیگا تے ایہہ وچ اک چھوٹا تے اکو جنا بنایا اوہناں نے۔ اور وی کافی پڑھدے سی۔ ایتھے نا کہن وچ بڑیاں بندے آندے نیں موبائل لے کے نا، تے فیر ایتھوں دیکھ کے نا بلڈنگ تے گلاں کردے نیں بھئی ایہہ ساڈے کلاس نہیں سی، ایہہ فلانی سی۔ ایہہ ہال جی ہونا، کلاس روم ای نیں سارے۔ ایہہ سارے کلاس روم سی۔ ایہہ لگی نا انگریز دی بکری آئی بلڈنگ تے۔ ایہہ تے چھتاں اوریجنل نیں نا؟ ایہہ دوبارہ ہوئیاں سی۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ دوبارہ توں مراد اے بھئی ہے اوریجنل، لیکن ریپیئرنگ ہوئی اے اک دو واری۔ تسی دیواراں دیکھو ایہدیاں کنیاں کنیاں چوڑیاں نیں، ہے اونج موٹی اٹ اے لیکن۔ آہو، تمبوڑیاں وی بڑیاں وچ ہوندیاں نا۔ لو جی دوستو، ایہہ سی اج دی ویڈیو سنکھترا سکول۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔